چین تے قرار فاطمہ مولا علی دے گردا شنگہار فاطمہ مولا علی دے گردا شنگہار فاطمہ۔ اج 4 رمضان المبارک کے کل 3 رمضان المبارک سیدہ کائنات دا یوم وصال سی تے اس حوالے دے نال سیدہ پاک دی بارگاہ وچ اج نظرانہ عقیدت پیش کرنا ہے تے سیدہ پاک دا در او در ہے جتھوں کوئی خالی نہیں مڑدا۔ یہ تانوں ساریاں نوں پتہ ہے دھیاں دی گل کوئی نہیں موڑدا۔ جے اج دے دور وچ غیرت مند باپ اپنے دھی دی گل نہیں نہ موڑدا تے امام الانبیاء کیویں اپنی دھی دی گل موڑن گے؟ تے با واضح بلند سینے دا زور لا کے عرض کر لئیے کہ سیدہ پاک اسی تواڈے نانے دے اسی تواڈے بابے دے در دے کتے ہاں تے انہاں کتیاں دی حاضری قبول فرما لو۔ با واضح بلند سارا شعر نہیں آندا تے سیدہ فاطمہ دا نا سینے دا زور لا کے جن دے سینے ٹھنڈ پہ جائے او بولے اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردا شنگار فاطمہ مولا علی دے گردا شنگہار بنت رسول پارسا طیبات طاہرہ بنت رسول پارسا طیبات طاہرہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار ہے مصطفیٰ دا چین تے قرار زہرا جدوں وی آندیاں کھڑے ہوندے حضور زہرا جدوں وی آندیاں کھڑے ہوندے حضور اینو تعظیم کہہ دیاں یا کہ پیار فاطمہ اینو تعظیم کہہ دیاں یا کہ پیار فاطمہ ہے مصطفیٰ دے چین تے قرار او بخشے کدی نہ جان گے حامی یزید دے بخشے کدی نہ جان گے حامی یزید دے کیونکہ اونا تو ہو گئیاں بیزار فاطمہ کیونکہ اونا تو ہو گئیاں
بیزار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار محشر چ حکم ہوے گا نظراں جھکا لو محشر چ حکم ہوے گا نظراں جھکا لو والد دی لے کے آ رہی ہے دستار فاطمہ والد دی لے کے آ رہی ہے دستار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار اگے شاعر نے بڑا سونا درس دیتا ہے تو بڑی سونی نصیحت کی تھی سردار جو بھی منگنا در فاطمہ تو منگ سردار جو بھی منگنا در فاطمہ تو منگ مختار کل دی بیٹی مختار فاطمہ مختار کل دی بیٹی مختار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار ایک باری سینے دا زور لا کے ہے مصطفیٰ دا چین تے قرار مولا علی دے گر